میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے رانی جمنا تے اس داستان دی فرمائش کردے نیں نارکوال 530 وچوں میاں منیر، اسلم مہر، شبیر جٹ، اعجاز کموہ تے حمزہ کموہ۔ ساڈے اک بزرگ ملک عباس پنڈ بٹر شریف توں، عبداللہ گارڈن شاہ کوٹ توں برکت علی رحمانی دکاندار، جمال پور بہاول پور توں محمد شبیر ڈرائیور، لاہور توں فہیم رضا، یزمان منڈی توں کاشف جٹ، چونیاں توں چوہدری فیض ریٹائرڈ انسپکٹر، شاہد ملنگ پنجاب پولیس، سردار اسامہ آفیسر سوئی گیس، فیصل آباد توں رانا احمد، محمد شہزاد، علی مرتضیٰ تے رانا اسد منجھ، جودھا بھینی جلال آباد انڈیا توں باغیچہ رنگلا، چڑھدے پنجاب توں تارا سنگھ ڈھلوں، چڑھدے پنجاب توں موتا سنگھ سرائے، پنجابی ستھ یو کے، کلوندر سنگھ سرائے، ڈاکٹر نرمل سنگھ پنجابی ستھ لامبڑا، بھین بلجندر کور پنجابی ستھ لامبڑا، پرنسپل ایفیشنٹ کالج جلال آباد توں کلدیپ براڑ، ایکسیئن بجلی بورڈ سردار پھومن سنگھ نورپوری، پنڈ جنڈوالا بھیمے شاہ توں دھنجو پروار، سرپنچ مہندر پال، ڈھانی ہری پورہ توں رمیش بھٹی کمبوج، رمیش دیوانہ، کلاش بہادر پینٹا فاضلکا، پنڈ چک بن والا توں سنتوش کمار منتری، بلجندر پما، پورن چند ڈھوٹ، ایکسیئن بجلی بورڈ نودیپ سنگھ، سرسا رانیاں توں نیتا کیول ساما کمبوج، جموں توں رمنیک سنگھ، ڈاکٹر چنی، دلجیت نورپور، ڈاکٹر گرچرن نورپور، فیصل آباد سمندری روڈ توں یعقوب کمبوج، امریکہ توں راجہ زیان۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ اک دیس تے اک رانی راج کردی سی، جیہدا ناں جمنا سی۔ اوہدے عدل دی داستان دور دور تک مشہور سی۔ اک دن کسے دوجی بادشاہی دے سپاہی اک قیدی نوں لے کے جا رہے سن۔ جدوں اوہ قیدی نوں لے کے جمنا دے محلاں دے تھلیوں لنگھے تے قیدی نے محلاں ول منہ کر کے جمنا اگے اک فریاد کیتی۔ اوہ کی فریاد کردا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اچیاں محلاں والیے جمنو، دے دے دو گھٹ پانی۔ اسیں آں راہی مسافر اڑیے، توں محلاں دی رانی۔ لے چلے مینوں قاتل بن کے، زندگی ایہہ مک جانی۔ رہے گا تیرا محل سلامت، روے گی عدل کہانی۔ ماری جھاتی جمنو اتوں کہندی صدقے واری۔ گل وچ تیرے سنگل بھارے، پیریں بیڑی بھاری۔ کوئی نہ جاوے خالی ایتھوں، ایویں صفت ہماری۔ توں کوئی لگنا عاشق مینوں اکھیاں وچ خماری۔ عشق دا بدھا میں تے جاواں، بنی مصیبت بھاری۔ کوئی نہ بھاندا دردی میرا، کون کرے غمخواری۔ پانی لے کے تھلے آئی، بھر پیالہ دیندی۔ جمنو رانی ول سپاہیاں نال غصے دے ویہندی۔ کیوں کر ایہنوں قید جے کیتا، کی گناہ اے ایہدا؟ کی کیتا نقصان ایہنے، کی کجھ لٹیا کیہدا؟ کھولو ایہدیاں بیڑیاں سنگل، میں ایہہ جان نہیں دینا۔ لے جاؤ تسیں میرے کولوں ایہہ تے مینوں مہنا۔ آکھن لگے اسیں نہیں چھڈنا، بادشاہ فرمایا۔ عشق رہندا نہ شہزادی، ایہنے جرم کمایا۔ بادشاہے نوں پھاسی لاسی، دائیں جان توں جاسی۔ کوئی نئیں جمیا دھرتی اتے اس نوں جو چھڑاسی۔ کوئی نئیں جمیا دھرتی اتے اس نوں جو چھڑاسی۔ میرے سجنو، جدوں جمنا نوں پتہ لگا ایہنوں بادشاہ دی شہزادی نال عشق کرن دی سزا دتی جا رہی اے، تے جمنا کہن لگی، عاشق تے معصوم ہوندے نیں، تسیں تے تہاڈا بادشاہ ایہدے تے ظلم نہیں کر سکدا۔ اوہنے اپنے سپاہی بلائے تے زبردستی اوہنوں آزاد کروا لیا۔ جدوں سپاہیاں جا کے بادشاہ نوں سارا واقعہ سنایا، بادشاہ نے فوجاں نوں حکم دتا بھئی جا کے جمنا دے محلاں اتے حملہ کر دیو۔ اوہ کیویں حملہ کرن آؤندے نیں، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ آکھن لگی، دس ہاں مینوں ساری رام کہانی، کی ہویا تے کنج لنگھیا اے تیرے سر توں پانی؟ شکل تیری وی ڈاڈھی سوہنی، سوہنا رب بنایا۔ ویکھ مینوں شہزادی دا دل میرے تے آیا۔ میں وی اوہنوں پیار ہاں کردا، دل میرے وچ رہندی۔ جینا مرنا نال میں تیرے، اک دن مینوں کہندی۔ میں غریبو دھی شاہاں دی، گل اے سامنے آئی۔ اس جرم دی خاطر مینوں پھڑدے آن سپاہی۔ ہن تاں پاؤنا چاہندے او تاں گل میرے وچ پھاہی۔ اکو جیہے انسان نیں سارے، خلقت رب بنائی۔ دولت جنہوں رب نے دتی، بنیا اوہ راجا۔ ولی قلندر رب دے واسطے، کیتا تاں کی خواجہ۔ اینے چر نوں شہزادی وی لبھدی اوہنوں آئی۔ آ ملی اوہ جمنا تائیں، ساری گل سنائی۔ باپ میرا اے ظالم ڈاڈھا، ویری ساڈا ہویا۔ ساڈی راہ وچ کڈھیا اوہنے ڈونگھا سارا ٹویا۔ ساڈی راہ وچ کڈھیا اوہنے ڈونگھا سارا ٹویا۔ میرے سجنو، رانی جمنا کہن لگی، تسیں فکر نہ کرو، میں تہاڈی شادی کراواں گی۔ اودھروں بادشاہ دیاں فوجاں نے آن کے محلاں تے چڑھائی کر دتی۔ رانی جمنا نے وی اپنیاں فوجاں نوں تیار کیتا ہویا سی۔ دوواں فوجاں دے درمیان جنگ ہوئی۔ رانی جمنا دیاں فوجاں نوں شکست ہو گئی۔ رانی جمنا اوہناں دوواں نوں محلاں دے پچھلے دروازے راہیں لے کے نکل گئی۔ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ محل اوہدے تے قبضہ ہویا، ہو گئی اوہ فرار۔ دوناں نوں اوہ لے کے ٹر گئی نال سپاہی چار۔ جنگلاں دے وچ آ کے اوہناں ڈیرے سجنو لائے۔ تساں دی خاطر جان دیاں گی، رانی آ سنائے۔ کیتا اوس نکاح دوواں دا، جھگی پا کے رہندے۔ سچیاں نوں کوئی آنچ نہیں آؤندی، سچ سیانے کہندے۔ تندور اوہناں اتے کڈھیا، کیتی اوہناں موج۔ تے رانی نے اکٹھی کیتی اپنی ساری فوج۔ آ محلاں تے حملہ کیتا، اپنا محل چھڈایا۔ بادشاہ نالے ساری فوج نوں اوتھوں یار بھجایا۔ ساڈیاں کولوں اس بچائی جندڑی یار ملوک۔ شاہ نوں کدوں چین جی آیا، کردا فیر چڑھائی۔ لے کے آیا فوجاں جس دم اگے دھی جی آئی۔ سب کجھ کیتا میں ہاں بابل، لا دے مینوں پھاہی۔ جمنا ساڈی محسن، کاہنوں کریں توں آ لڑائی۔ جمنا ساڈی محسن، کاہنوں کریں توں آ لڑائی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، شہزادی کہن لگی، توں کیویں دا باپ ایں؟ ہر ماں باپ اپنی اولاد دیاں خوشیاں چاہندا اے تے توں میرا وسدا گھر اجاڑن آ گیا ایں۔ کی میں تیری ضد اگے کھڑ گئی اس لئی؟ توں مینوں جیہڑے شہزادے نال ویاہنا چاہندا سیں، کی میں اپنے پیار نوں چھڈ کے اوہدے نال سکھی رہ سکدی ساں؟ کی دنیا وچ دولت ای سب کجھ ہوندی اے، پیار کجھ نہیں ہوندا؟ بادشاہ نوں اپنے آپ تے غصہ آیا تے کہن لگا، دھیے، میں بیکار ضد تے ساں، میں غلط ساں، مینوں معاف کر دئیں۔ ہن تسیں دوویں میرے نال چلو تے اپنے محلاں وچ جا کے سکھی وسو۔ بادشاہ جمنا نوں کہن لگا، میری فوج نے تیرے نال زیادتی کیتی اے، مینوں معاف کر دئیں۔ انج بادشاہ اوہناں دوواں نوں نال لے گیا تے اوہ سکھی وسن لگ پئے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ ساڈے چینل نال جڑے رہوو تاں جے ہر آؤن والی نویں داستان تہاڈے تک اپڑ سکے۔ اپنا خیال رکھنا۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔